السلام علیکم جی، امید کرنا کہ سارے ٹھیک ہووو گے۔ اچھا جی، ماشاءاللہ اک ہور سٹوڈنٹ پاس ہوئے نیں، ارشد بابر بھائی نیں بریشیا توں۔ اک غلطی ایہناں دی ہوئی اے اور ایہناں اپنی تھیوری پاس کیتی جی۔ تہانوں بہت بہت مبارک ہووے اور ساڈی دعا اے کہ اللہ تعالیٰ تہانوں اگے وی کامیاب کرے، آمین۔ تے ہاں جی، دوسرا ایہناں نے 26 تاریخ نوں ایگزام جیہڑی تھیوری پاس کیتی اے۔ اج شاید 28 اے یا ہن مینوں صحیح یاد نئیں ڈیٹ، لیکن ایہناں 26 تاریخ ایگزام پاس کیتا اے جی۔ تہانوں فیر اک واری بہت بہت مبارک ہووے۔ تے باقی جی جیہڑے سٹوڈنٹ نے تھیوری پاس کر لئی اے، اوہ PDF میرے نمبر سینڈ کر دیو۔ تے نویں سٹوڈنٹ واسطے وی ایس چینل دے اتے 3 تے 20 دا پورا کورس اپلوڈ اے، پورے دا پورا فری اے۔ تہاڈی تیاری ایتھوں بالکل فری ہو جائے گی۔ ایپلیکیشن ویب 3 تے گوگل توں ڈاؤن لوڈ ہووے گی اینڈرائیڈ فون دے وچ۔ اگر تہاڈے کول آئی فون اے تے فیر تسی ایہہ والی ایپلیکیشن آن لائن یوز کر سکدے او، ٹھیک اے۔ تے ایہہ جیہڑیاں ویڈیو اپلوڈ کرنا، ایہہ ضرور ویکھیا کرو، ایہدے نال بڑی ہیلپ ملدی اے۔ خاص طور تے اوہ سٹوڈنٹ تے لازمی ویکھن کرن جنہاں دا ایگزام نزدیک اے، ٹھیک اے جی۔ تے چلو جی، پہلا سوال ویکھنے آں۔ L'alimentazione con cibi، کہندا ایسا کھانا di difficile digestione، جیہنوں مشکل ہووے ہضم کرنا، può provocare، اوہ وجہ بن سکدا اے، una diminuzione dell'attenzione، دھیان گھٹانے دا، e un aumento dei tempi di reazione، تے tempi di reazione ودھانے دا کہندا ایہہ وجہ بن سکدا اے، vero۔ اچھا جی، ایتھے difficile آیا اے، ایہہ پچھ لویا جے، نشانی ہے وے میرے خیال ایہہ وی۔ دوسرا جی، کھبی سائیڈ نوں curva pericolosa a. In presenza del segnale raffigurato، تہاڈا نشان دکھایا گیا دی موجودگی وچ، su una strada a doppio senso di circolazione، doppio senso سڑک دے اتے، con due sole corsie، دو صرف کرسیاں دے نال، si deve circolare، کہندا چلنا جے، il più possibile vicino، جتنا نزدیک ہو سکدا اے چلنا جے، al margine destro، سجے کنارے دے، vero۔ کیونکہ سڑک doppio senso اے، دو کرسی نیں، فیر موڑ مڑدیاں ہویاں کوشش کرنی اے جتنا سجی سائیڈ اسی رہ سکنے آں۔ تیسرا جی، موٹر سائیکل دا چلنا منع اے۔ Il segnale raffigurato، نشان دکھایا گیا، vieta il transito ai ciclomotori، کہندا اے موٹریناں نوں چلنے توں منع کردا اے، falso۔ 4 نمبر جی، ایہہ جیہڑی گڈی اے، ایہہ دوسری سائیڈ تے نئیں جا سکدی کیونکہ پہلاں ایہدے نال کنٹینیو لین آئی اے، ٹھیک اے۔ اودھروں کوئی گڈی آ رہی اے تے اوہ ایس سائیڈ تے آ سکدی اے کیونکہ اوہدے نال پہلاں ڈسکنٹینیو لین ہوندی اے۔ Rispetto al veicolo che procede nel senso della freccia، کہندا اے اوہ گڈی جیہڑی تیر طرف چل رہی اے، la striscia continua centrale in figura، جیہڑی کنٹینیو لین اے سینٹر والی، si trova، کہندا اے ملے دی، sul tratto in salita di un dosso، کہندا اے اک dosso دی چڑھائی تے کنٹینیو لین جیہڑی اے ملے دی۔ Vero جی، جیہڑی ایس طرح، جس طرح تہانوں لائن نظر آ رہی اے، ایہہ لائن تہانوں چڑھائی چڑھدیاں مل سکدی اے، اگے چوک آ رہیا اے، فیر مل سکدی اے، اگے پھاٹک آ رہیا اے، فیر مل سکدی اے، اگے موڑ اے، موڑ آ رہیا اے تے فیر وی ایہہ ایس طرح دی لائن تہانوں مل سکدی اے۔ 5 نمبر جی، کی مطلب اے کہ تہانوں اگے سڑک دے اتے کم کرنے والیاں گڈیاں مل سکدیاں نیں۔ Il pannello integrativo raffigurato، تہاڈی pannello دکھائی گئی اے، invita، ایہہ کہہ رہی اے، ad usare particolare prudenza، کہ خاص احتیاط استعمال کرنی جے، per la presenza di pale macchine، کہ بلیڈ والیاں گڈیاں ہو سکدیاں نیں، in movimento، movement کردیاں ہوئیاں، مطلب چلدیاں ہوئیاں یا کم کردیاں ہوئیاں کہہ لو، vero۔ اچھا جی، ایتھے کافی ساریاں نشانیاں آئیاں نیں، invita آ گیا، sempre vero تے تن falso نیں۔ Particolare آیا اے، ایہہ وی جیہڑا اے sempre vero اور پنج falso نیں۔ Ripida alcuna، solo، estero اور emergenza نال۔ تھلے جی movimento آیا اے، ایہہ وی sempre vero اور تن falso نیں۔ نشانیاں وی ضرور یاد کریا کرو، ٹھیک اے، ایہدے نال بڑی ہیلپ ملدی اے۔ اگر ایہڑیاں نشانیاں اسی یاد کرنے آں، اک scheda دے وچوں ساڈے دو تن سوال وی اگر ایہہ حل کروا دیندے نیں، فار ایگزامپل اک سوال اے، سانوں اوہدا نئیں پتہ، vero اے falso اے، نئیں سمجھ لگدی، تے اوتھے اوہدے وچ کوئی نشانی آ جاندی اے تے اوہ ساڈا نشانی نال کلیئر ہو جاوے، تے اس توں وڈا مین ایڈوانٹیج کوئی نئیں۔ کیونکہ ہن تسی ویکھو، جنے وی سٹوڈنٹ فیل ہوندے نیں، کوئی وچ گھٹ کدھرے ہے وے کسے دیاں غلطیاں پنج چھ ہو جان یا ست ہو جان، ٹھیک اے، نئیں تے زیادہ تر غلطیاں اتنیاں ای ہوندیاں نیں، چار ہو گئیاں یا زیادہ توں زیادہ پنج ہو گئیاں۔ تے اگر ساڈے دو دوماندے وی نشانیاں نال کلیئر ہو جان تے تھیوری ساڈی پاس ہو گئی، ٹھیک اے، اس واسطے نشانیاں وی نال ضرور یاد کر لیا کرو۔ 6 نمبر، sulle strade extraurbane principali، کہندا principali سڑکاں دے اتے، la sosta è consentita، سوستے دی اجازت اے، solo nelle apposite aree، صرف خاص ایریے دے وچ، vero۔ 7 نمبر، durante la sosta، کہندا سوستے دے دوران، مطلب جدوں سوستا کردے ہو، il conducente deve lasciare il veicolo، driver گڈی نوں چھڈے، con il motore spento، engine بند کر کے، vero۔ 8 نمبر، l'airbag deve essere gonfiato، کہندا ایئر بیگ نوں پھلا لینا اے، periodicamente، مطلب کچھ ٹائم، کچھ عرصے بعد ایہنوں پھلا لینا اے، per verificarne l'efficienza، ایہدی کارکردگی چیک کرنے دے لئی، بئی کم کردا وی اے یا نہیں کردا، falso۔ 9 نمبر، è consentito sostituire il motore، کہندا انجن چینج کرنے دی اجازت اے، del quadriciclo leggero دی، per aumentare la velocità massima، maximum speed ودھانے دے لئی، oltre i 45، 45 توں مطلب زیادہ سپیڈ کرنے دے لئی، کہندا انجن جیہڑی اے، انجن جیہڑا وے، ایہنوں چینج کرنے دی اجازت اے۔ فالسو جی، نہیں کر سکدے۔ باقی ایتھے sostituire آیا اے، ایہہ وی نشانی اے، پچھ لویا جے۔ 10 نمبر جی، ایہہ جس کیٹیگری دیاں گڈیاں تصویر وکھائیاں گئیاں نیں، انہاں تے ایہہ نشان لاگو کر رہیا کہ تساں اگے جا کے سجے مڑنا اے۔ Il segnale raffigurato preannuncia، جیہڑا نشان دکھایا گیا، دس رہیا اے کہ per gli autocarri è consigliato، وی ٹرکاں واسطے صلاح وے، svoltare a destra، وی تساں سجے مڑنا اے۔ فالسو جی، صلاح نہیں، لاگو کر رہیا انہاں تے۔ 11 نمبر پیدل دا اشارہ اے۔ Il semaforo in figura، جیہڑا اشارہ تصویر دے وچ اے، indica، ایہہ دس رہیا اے، i canali di imbarco nelle aree portuali، جیہڑا aree portuali مطلب سمندر the area نا، اوتھے canali di imbarco وچ جتھے کشتیاں آ کے لگدیاں نیں، اوہ دس رہیا اے، فالسو۔ 12 نمبر، è obbligatorio ridurre la velocità، کہندا لازمی اے سپیڈ نوں گھٹانا، e all'occorrenza fermarsi، تے ضرورت ہووے تے رکنا وی اے، in corrispondenza di qualunque segnale stradale، کہندا کوئی وی نشان اے سڑک دے اتے تے اوتھے لازمی اے سپیڈ گھٹانا تے ضرورت پوے تے رکنا وی اے۔ فالسو جی، ہر نشان سپیڈ گھٹان والا تے نہیں ہوندا۔ اچھا جی، qualunque وی شاید کچھ ہے وے۔ ٹھیک اے، ایہہ وی پچھ لویا جے۔ 13 نمبر، uscendo con un veicolo da una proprietà privata، کہندا پرائیویٹ جگہ توں گڈی لے کے نکلدے ہو، è obbligatorio، لازمی اے، ضروری اے، suonare il clacson، horn وجانا، فالسو۔ 14 نمبر، fuori dai centri abitati، آبادی توں باہر، شہر پنڈ توں باہر، è facoltativo presegnalare، کہندا تہاڈی مرضی اے نشاندہی کرنا یا دسنا کہہ لو، anche di giorno، دن نوں وی، un carico accidentalmente caduto، اوہ سامان جیہڑا حادثاتی طور تے ڈگ گیا، sulla carreggiata، کریجاتے دے اتے۔ کہندا جیہڑا سامان کریجاتے اتے ڈگ گیا نا، اوہدی نشاندہی کرنا تہاڈی مرضی اے۔ کس طرح نشاندہی کرنا؟ Mediante il segnale di pericolo، خطرے والے نشان دے ذریعے۔ Quando non può essere visto nettamente، جدوں کلیئر دکھائی نہیں دیندا، a 100 metri di distanza، 100 میٹر دے فاصلے توں، تے فیر کہندا تہاڈی مرضی اوہدی نشاندہی کرنا اے۔ مطلب تسی کرنا چاہندے ہو کر دیو، نہیں کرنا چاہندے نہ کرو۔ فالسو، ایہہ فیر obbligatorio ہووے گا، لازمی ہووے گا۔ Facoltativo جی، ایہہ وی نشانی اے، پچھ لویا جے۔ میرے خیال نال sempre فالسو اے، لیکن کنفرم کر لویا جنہوں نہ پتہ ہویا۔ 15 نمبر، la patente di categoria B1، کہندا جیہڑی B1 category دا لائسنس اے، abilita anche alla guida di veicoli، تسی ایہدے نال اوہ گڈیاں وی چلا سکدے ہو che si possono condurre con la patente A1، جیہڑیاں A1 نال چل سکدیاں نیں، کہندا اوہ تسی B1 نال وی گڈیاں چلا سکدے ہو۔ فالسو جی، نہیں چلا سکدے، کیونکہ A1 موٹر سائیکل والا لائسنس اے۔ تے لو جی، اج دی ویڈیو ایتھے ختم ہوندی اے۔